استعینوا بالصبر والصلاۃ، جدو کوئی مشکل آ جائے، جدو کوئی پرابلم بن جائے، اس وقت واہ ویلا نہ کریں، پنڈے تے ہاتھ نہ ماری، بے صبری دا مظاہرہ نہ کریں، وال نہ کھولی۔ یا اللہ کی کرنا ہے؟ اللہ نے فرمایا دو کم کریں۔ یا اللہ کیڑے کیڑے؟ فرمایا استعینوا بالصبر والصلاۃ، پہلے صبر کریں پھر نماز پڑھیں، صبر کری پھر نماز پڑھی۔ عرض کی تھی یا اللہ تیرا حکم مان کے دو میں کام کر لواں تے مینو انعام کی دے گا، مینو اجر کی دے گا؟ رب نے فرمایا قاری اسلم تیرا انعام پھر اے وے، اگر تو نماز بھی پڑھے گا صبر بھی کرے گا، فرمایا پھر اپنے آپ نو اکلا نہ سمجھی، ان اللہ مع الصابرین، میں خدا بھی تیرے نال ہوواں گا۔ ویخ میدان کربلا چ میرا حسین اکلا نہیں، حسین اکلا ہوندا حسین ڈگمگا جاندا، حسین ڈگمگایا نہیں، حسین استقامت دا پہاڑ ہے، اون دے نال مدینے دا تاجدار ہے۔ آگے سنیو عظیم نکتہ بیان کرنے لگا، پڑھے لکھے دو ذرا توجہ کرنا۔ اللہ نے فرمایا وَلَا تَقُولُوا، اور نہ کہو لِمَنْ يُقْتَلُ، جو قتل ہو گئے، فِي سَبِيلِ اللَّهِ، اللہ کے راستے میں، یا اللہ جو تیرے راستے میں قتل ہو گئے، انہیں کیا نہیں کہنا؟ اللہ نے فرمایا اموات، انہیں مردہ نہیں کہنا۔ یا اللہ کیا کہنا ہے؟ فرمایا بل احیاء، بلکہ وہ تو زندہ ہیں، وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، تسی انہاں دی زندگی نو سمجھ نہیں سکتے۔ حضرات ہن عظیم نکتہ بیان کرنے لگا، پوری ذرا توجہ میری طرف کر لو۔ اللہ پاک فرما رہی ہے شہیدہ نو مردہ نہیں کہنا، شہدائے کربلا نو مردہ نہیں کہنا، شہدائے بدر نو مردہ نہیں کہنا، شہدائے خندق نو مردہ نہیں کہنا، شہدائے احد نو مردہ نہیں کہنا۔ سنیو میں نو ایمانداری نال دسیا جے جیڑا رب شہدائے کربلا نو مردہ کہن دی اجازت نہیں دیندا، وہ اپنے یار نو مردہ کہن دی اجازت کیسے دیندا؟ جیڑا شہدائے کربلا نو مردہ کہن دی اجازت نہیں دیندا۔ کئی لوگ کہندے نے معاذ اللہ ثم معاذ اللہ، نبی مار کے مٹی میں مل گئے۔ میں کہا اللہ حضرت نے فرمایا ہے تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ اوے مریا تے یزید ہے، زندہ نام لین والا کوئی نہیں۔ اگر حسین زندہ نہ ہوندا تے اے بلا محفلاں لگ دیاں؟ قتل حسین اصل میں مرگ یزید ہیں، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اسی کیوں حسین دا ذکر پہ کرنیاں؟ اس واسطے امام الانبیاء دے غلاموں، آج اسی گلی گلی تے نگر نگر تے ہر مسجد دے اندر، ہر محلے دے اندر اسی حسین دیاں محفلاں سجا کے امام علی مقام دی بارگاہ دے اندر اسی اے ہوئی عقیدت و محبت دا اظہار کرنیاں۔ اے سنیاں دا بچہ بچہ اے ہوئی کہندا ہے کہ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔ الحمد اپنا تو ایمان بھی حسینی ہے۔ آؤ امام الانبیاء دے غلاموں، حسین کون ہے؟ میرے نبی دیا زلفاں نال کھیلن والا، میرے نبی دے کندیاں تے چڑھ جان والا حسین کون ہے؟ حدیث پاک دے اندر آندا ہے جدو قیامت دا دن ہوئے گا، توجہ بڑی مہربانی، جدو قیامت دا دن ہونا ہے، جنتی جنت دے اندر چلے جان گے، دوزخی دوزخ دے اندر چلے جان گے۔ حدیث پاک دے اندر آندا ہے اے دوزخ جنت نو آکھے گی نی جنتے دس تیرے پلے کیے، کچھ پلے ہومن تے گلاں آ جاندیاں نے،
نے جنت آکھے گی بڑیاں ود ود گلاں کرنی ہے دس تیرے پلے کی ہے دوزخ آکھے گی انی جنتے اج وڈے وڈے بادشاہ میرے کول نے اج حسن میرے کول ہے اج جناب والا جنت کہہ رہی ہے حسن میرے کول ہے او دوزخ کہندی ہے وڈے وڈے بادشاہ میرے کول نے دوزخ کہندی ہے اج نمرود میرے کول ہے اج شداد میرے کول ہے اج فرعون میرے کول ہے اج قارون میرے کول ہے تے دوزخ کہندی ہے نی جنتے دس تیرے پلے کی ہے جنت پریشان ہو جائے گی جنت پریشان ہو کے اپنا چہرہ لٹکا لوے گی تے رب کائنات فرمائے گا نی جنتے انہوں کہہ دے بادشاہ تیرے کول نے حسن میرے کول ہے حسین میرے کول ہے حسن میرے کول ہے حسین میرے کول ہے عزیزان گرامی آج اسی نماز پڑھ کے اللہ دی بارگاہ میں دعا کرنے یا اللہ سانو جنت دے دے اسی رب کولو جنت منگنے تے جنت رب کولو حسن تے حسین منگ دی ہے امام الانبیاء دے غلاموں آج اسی ذکر حسین کر کے اے ہوئی نبی دے غلامانو پیغام دے رہے ہیں کہ عظمت لے نبی بھول نہ جانا لوگوں عظمت لے نبی ہتھانو بلند کر کے پڑھو عظمت لے نبی عظمت لے نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت لے نبی بھول نہ جانا واہ حسین تیری عظمت تو صدقے جاواں اے او حسین ہے جن دے نال رب بھی پیار کردا ہے جن دے نال رب دا رسول بھی پیار کردا ہے جن دے نال جانور بھی پیار کردے نے تواڈے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے ایک صحابی نا انج کر کے چادر دی بکل مار کے نا تے میرے نبی دی بارگاہ وچ آیا تے چادر دی بکل کھولی نا توجہ چادر دی بکل کھولی نا تے وچ چھوٹا جہا ہرنی دا بچہ تے عرض کی ماہیا اے تحفہ دین آیا سونیا تحفہ دین آیا محبوبہ نو تحفے دین تے بابا جی دل کر دے نا سبحان اللہ اوے میرے نبی دا ایک صحابی سی حضرت عبداللہ تے بابا جی بڑی غریب تے جدو بازار جانا نا کوئی چیز سونی لگنی نا تے انہوں خرید کے نا تے کملی والے آقا دی بارگاہ آ کے تحفہ پیش کر دینا تے او ادھار چیزاں لے لے کے سرکار دی بارگاہ تحفہ پیش کرنا تے جدو یہودی نے منگنے نا پیسے تے بابا جی انہوں لے کے سرکار دی بارگاہ وچ آ جانا تے عرض کرنا ماں ذات دے نینا والیا انہوں ذرا پیسے دے آجے تے میرے نبی نے فرمانا او غلامہ میں تے اندے کولو لیا ہی کچھ نہیں تے عرض کرنا سونیا تحفے نہیں جلے سونیا تحفہ نہیں جلیا تے میرے نبی نے فرمانا او غلامہ او تے تو دیتا ہے تے عرض کرنی کملی والیا پیسے تساں ہی دینے نے پیسے تساں ہی دینے نے تے میرے نبی نے ایک دن فرمایا غلامہ تو رہن دیا کر پھر پیسے مینوں دینے پیندے نے مینوں ضرورت ہوئے گی میں آپ خرید لواں گا تے صحابی بڑا غریب ہے اونج میں خواجہ صاحب دی زبان وچ عرض کراں تے بابا جی بلاؤ نے ہاتھ بن کے عرض کیتی ہوئے گی نا یا رسول اللہ اونج تا غریب ہاں پر دل تا امیر ہے جنہوں ذرا چاس آئی ہو بولے سبحان اللہ کملی والیا اونج تا غریب ہاں پر دل تا امیر ہے اگر ذوق ہوئے دے خواجہ صاحب دی گل سنا دے وہاں حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار ایک دن بابا جی مدینے دی سکھ تے تہنگ نے تنگ کیتا نا تے کوٹھے تے چڑھ گئے بچے ادھر دیکھ کوٹھے تے چڑھ گئے مدینے وال کر لیا منہ تے ہاتھ بن کے عرض کیتی سونیا ایک واری لنگا تو ساڑی جاتے ایک واری لنگا تو ساڑی جاتے میں گالیاں کرے سوں سکہ لہا کے تے پھول پان مصری تے لاچیاں منگے ساں
फुल पान मिसरी ते लाचियां मंगेसां जय पुर दे चीरे ते शिमले दियां सोटियां ते जयपुर दे चीरे लख लाल नीलम ते पुखराज हीरे। अर्ज की कमली वालिया मैं जो चीज़ डेसूं मैं डेसूं रजा के बस एक बारी लांगा तू साड़ी ये जाते ते अगे अर्ज करते ने कमली वालिया जे तू कदी आ गयो ना ते मैं जान कोई नहीं देना। हाँ मैं जान कोई नहीं देना। ते अगे जाके अर्ज करते ने कमली वालिया जोरी जे वैसो ते मैं वंजन ना डेसूं। हाय जी मैं सुनान लगा जोरी जे वैसो ते वंजन न डेसूं गल पा के पलड़ा मैं मिनता करेसूं मैं जो चीज़ डेसूं मैं डेसूं रजा के बस एक बारी लंघा तू साड़ी ये जाते एक बारी लंघा तू साड़ी ये जाते। अजीज़ा ने गिरामी सिहाबी हिरनी का बच्चा लैके आया ना ते अर्ज की कमली वालिया तोहफा लैके आया जरा तुसा सौ के चाहना है तो मम्मी सौ के चाहना है। अजीज़ा ने गिरामी तो मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम आप दी बारगाह दे अंदर थोड़ी देर तो बाद अहले बैत दे विचों हजरत इमाम हसन आ गए। इमामुल अंबिया दे गुलामों हजरत इमाम हसन आ गए आके हिरनी दा बच्चा वेखिया अर्ज की नाना ए किया तुहाडे ते मेरे करीम आका ने फरमाया ए हिरनी दा बच्चा है। अर्ज की नाना जाने कौन लेके आया है तुहाडे ते मेरे करीम आका ने फरमाया ए सहाबी लेके आया है। अर्ज की नाना ए मैनू अता कर दियो तुहाडे ते मेरे करीम आका ने फरमाया बेटा तू ले जा। हजरत इमाम हसन हिरनी दे बच्चे दे नाल खेड़दियां अपने घर दे अंदर आ गए ने। तुहानू पता है हजरत इमाम हुसैन आप तो भी छोटे ने। हजरत इमाम हुसैन ने वेखिया ते आपने फरमाया भाई जान ये की चीज़ है। हजरत इमाम हसन अर्ज करते ने भाई जान हिरनी दा बच्चा है। हजरत इमाम हुसैन ने फरमाया ए भाई जान कित्थों ले आए। हजरत इमाम हसन कहते ने मैं नाना जान दी बारगाह विचों ले आए। हजरत इमाम हुसैन मेरे नबी दी बारगाह वाल टुर पे पिछू सईदा फातिमा ने आवाज मारी। हजरत सईदा फातिमा फरमांदियां ने वे हुसैन पुत्रा किथे चले आए। अर्ज की अम्मा मैं नाने कोलो हिरनी दा बच्चा लैन चले आवा नाने को हिरनी का बच्चा लैन चले आवा। हजरत इमाम हुसैन टुरे टुरे अपने नाने मुस्तफा की बारगाह के अंदर आ गए। आके नाने मुस्तफा की बारगाह के अंदर आके झोली विच बह गए अपने नाने की दाढ़ी मुबारक के नाल खेलते ने पे। हजरत इमाम हुसैन अर्ज करते ने ए नाना जान हसन हिरनी का बच्चा तुसा दिता है तुहाडे ते मेरे करीम आका ने फरमाया मैं दिता है। अर्ज की नाना मैनू भी अता करो। हुण तुहाडे ते मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम हजरत इमाम हुसैन ये गल्लां गल्लां विच बुला रहे ने इधरों तवज्जो हटा रहे ने। हुण मैं बड़ा प्यारा जुमला बोलन लगा वा ते तुसां भी बोलना है। मुसलमानों अज तुहाडा पुत्र होवे ते मेरा पुत्र होवे उनदा लाड मान नहीं है वो किन्ना को लाडला होवेगा जेड़ा अल्लाह दा भी लाडला है ते रसूलुल्लाह दा भी लाडला है अल्लाह दा भी लाडला है। अल्लाह थोड़े तो मेरे करीम आका ना तवज्जो हटाना चाहते ने तो इमाम हुसैन अर्ज करते हैं नाना मैं हिरनी का बच्चा ही लेना है मैं हिरनी का बच्चा ही लेना है मैं हिरनी का बच्चा ही लेना है। अजीज़ा ने गिरामी थोड़े तो मेरे करीम आका दे गुलाम फरमाते ने सहाबा फरमाते ने इधर इमाम हुसैन रोन लगे। असा वेखिया ओ जंगल दे विचों हिरनी एक अपना ये पुत्र लैके आ रही है ते कमली वाले आका दी बारगाह दे अंदर आके अर्ज कर दी है तवज्जो हुण मैं नक्शा पेश करन लगा आके अर्ज कर दी है सोनिया ये भी जोड़ा है आ भी जोड़ा है कमली वालिया ये भी जोड़ा
چھوڑا ہے حسن تے حسین کملی والیا وہ جڑا بچہ صحابی لے کے آیا ہے وہ بھی میرا ہے تے کملی والیا ہاں میں خود لے کے آ گئی ہاں تھوڑے تے میرے کریم آقا نے فرمایا اے باویں جانورے اپنے بچیاں دی ماں اے ماواں کولو پتراں باج نہیں ہو رہا جاندا تے ہرنی رو کے عرض کر دی ہے کملی والیا میں اپنے پتراں باج رہ سکنی ہاں حسین اور روندا نہیں ویکھ سکدی تے ہرنی نے بھی یہ ہوئی آکھیا ہے کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے مل کے پڑھ لو خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے سارے مل کے پڑھ لو زہرا کا دل آرام دلارا حسین ہے